جڑے جڑے ویلے قوم دے تے مصیبت آئے مشکل وقت آئے قوما اللہ دے نبیوں دے کول آئے سمجھ آئی نا قرآن پڑھ دے پہ موسیٰ علیہ السلام دی گال وَإِذِ اسْتَسْقَى مُوسَىٰ لِقَوْمِهِ جناب والا قوم پوری موسیٰ علیہ السلام دے کول آئی تے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے اللہ دے دربار استسقا موسیٰ اللہ پاک نے قرآن دے وچ دا ذکر کیتا موسیٰ علیہ السلام ہزارہ سال پہلے دنیا ہی چ لگے گئے لیکن مسلمانوں اللہ اپنے یاراں دا ذکر ساری دنیا تک پہنچے دا پے اللہ فرمایا میرا کملی والا محمد ذرا ہی گال کو یاد کر جیڑے ویلے موسیٰ علیہ السلام اپنی قوم واسطے پانی منگیا میں اللہ کنوں تے وال آکھا لگا اللہ میری قوم ترسی پانی عطا فرما اللہ پاک نے فرمایا فَمَا اِدْرِبْ بِعَصَاكَ الْحَجَرِ اللہ فرمایا میرا کلیم موسیٰ علیہ السلام ایویں کر پتھر دوتے اپنے آسے تے سوٹی کو مار پتھر کو سوٹی دوتے سوٹی کو پتھر دوتے مارنا تیرا کم میں اتے انفجرت من حسنتا عشرت عینا فرمایا پتھر دوتے سوٹی کو مارنا اپنے آسے کو مارنا میرا کلیم تیرا کم میں ایک دفعہ پتھر دوتے آسا مرے سے میں اللہ 12 چشمے پانی دے جاری فرما چھڑے سا توجہ کرو جناب والا پہلا مسئلہ ہی قرآن دی آیت کنو اے پتہ لگا جو جیڑے ویلے مشکل وقت آ ونجے نبیاں دے کول نیکاں دے کول ونجتے مشکل واسطے دعا کرنا اے قرآن دا طریقہ ہے اے انبیاء دے کول لوگ ہیں میں پوچھتا دنیا دا کوئی محدث مفکر مولوی توجہ ہے نا میری گال دوستے میں کو قرآن ہی چو کٹتے دکھاوے میں تا قرآن ہی چو بیان پہ کرے نا وَإِذِ اسْتَسْقَى مُوسَىٰ لِقَوْمِهِ قوم رب کنو مانگ سکتی آئی جاگ دے پہوے کوئی نا رب کنو قوم مانگ سکتی آئی پانی لیکن مسلمانوں لوگ قوم ایک بندہ بھول ونجینا 2 بھول ونجینا 4 بھول ونجینا لیکن اللہ دا قرآن پیادے استسقا موسیٰ لقومی قوم پوری موسیٰ کلیم اللہ دے کول آئیے آدن کلیم اللہ پانی کہنی کوئی انتظام فرماؤ میں اگر بندے بھول گئے اللہ پہ اعلان کریا آکھیا میرا کلیم بندے میرے کلاوے نہ تے میں پانی دے اللہ ہی نہیں آکھیا لہذا پتہ لگا مشکل دے وقت دے وچ کوئی بندہ اگر اللہ دے محبوب بندے ولیاں نبیاں دے کول آ ونجے تے اللہ دے نبیاں دا طریقہ ہے پہلی گال دوسری گال جناب والا موسیٰ علیہ السلام نے پانی منگیا قوم واسطے توجہ نال ذرا چس نال سبحان اللہ کو باہر والے بھی اندر والے بھی اندازہ کرو مسلمانوں موسیٰ علیہ السلام کی قوم پانی منگے قرآن بیان کریں دے موسیٰ علیہ السلام چوپن اللہ کی پانی منگے نے اللہ پانی میری قوم منگن آئیے تے پانی عطا فرما جانتے سبحان اللہ اچھی اللہ دا طریقہ سنو مسلمانوں اللہ نبی موسیٰ علیہ السلام کو فرمایا میرا کلیم فَقُلْنَا اللہ فرمایا کہ میرا کلیم اِدْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ اپنی سوٹی کو پتھر دیتے مار موسیٰ علیہ السلام اللہ کی مرضی دنال پتھر دیتے سوٹی کو ماریا ایک واری تے اللہ نے 12 چشمے پانی دے عطا فرما لیتے اے ہے موسیٰ علیہ السلام دا معجزہ لیکن مسلمانوں تو کو پتہ ہے پانی پتھراں دے وچ بھی ہے پانی ریت دے ٹبیاں دے تلے بھی ہے پانی سدھی زمین دے تلے بھی ہے لیکن جناب والا اے موسیٰ علیہ السلام جنہ پتھر دے اپنی
سوٹی کو ماریا اللہ جناب والا 12 چشمے پانی دے عطا فرمائے. لیکن جاگ تے سنو وقت تھوڑا ہے میں چاہنا زیادہ گالی میں عرض کرا. نبی تواڈے تے میرے نبی امام الانبیاء میلاد والے مصطفیٰ دی عظمت سبحان اللہ. جناب والا قوم صحابہ جنگ دے موقع دے تیرا دن یا رسول اللہ پانی مک گئے کوئی انتظام فرماؤ. میں دو گالی دے عرض کرے سا اللہ دے نبی تواڈے تے میرے لجپال محمد نے فرمایا ایک پیالہ گناؤ پانی تھوڑا جا گنتے. صحابہ مشکیزیں چو کڈ تے گن تواڈے تے میرے لجپال نبی اپنا ید اللہ والا ہاتھ پیالے دے وچ رکھے. مسلمانوں میں ہن تقابل پہ کرے نا. موسیٰ علیہ السلام نے اللہ کی نو پانی منگیا تے اللہ فرمایا پتھر دے مار چھوٹا اپنا تے ماریا 12 چشمے اللہ عطا فرمائے. بھی بڑا کمال ہے لیکن آمنہ دلال دا کمال ہے. سبحان اللہ. اللہ دے نبی زمین چو ٹپا نہیں ماریا بور نہیں کیتا چھوٹا نہیں ماریا. تواڈے تے میرے لجپال آمنہ دلال نے اپنا ہاتھ پیالے دے وچ رکھے. 1400 صحابہ پانی پیتے مشکیزے بھرے نے سواریاں کو پانی پلائے نے. آدن پیون والے مک گئے مشکیزے پورے برتن بھریج گئے لیکن آمنہ دے لال دے ہتھاں دے وچ واون والا پانی ختم نہیں تھیا. اے حضور دے کمالات ہیں. میں تو اپنا سیندہ ہے پیاں جو زمین اچ پانی ہے پتھر دے تلے ہے ریت دے تلے پانی ہے. موسیٰ علیہ السلام 12 چشمے رب دی مرضی نال اتو وہا تے دیتے لیکن مصطفیٰ دی عظمت تو صدقے اپنے انگلی دے وچ دریا وہا تے 1500 بندے کو پانی پلا دیا. ایک کمال حضور کا. جناب والا توجہ فرماؤ. دوسری گال پیار کرنا بالکل بے عین نہیں جی میں موسیٰ علیہ السلام اللہ کنو پانی منگیا اپنی قوم واسطے ایویں جناب والا جی میں آج جمعہ حضور دے کولے غلام آ گیا آکھن لگا یا رسول اللہ پانی مک گئے دنیا کا سالی آ گئی ہے مہربانی فرماؤ دعا کرو اللہ اپنی رحمت دا پانی تے بارش عطا فرماوے. مسلمانوں تواڈے تے میرے لجپال نبی ایویں جمعے دے منبر دے تے جلوہ کرن حضور ایویں دعا دے ہاتھ چین. حدیث بخاری مشکات وچ موجود ہے سرکار دے ہاتھ جائیں میں تلے کہن لے حضور دی مبارک داڑھی دے وچ پانی دے قطرے زمین تے ڈھاندے پیان. توجہ فرماؤ جناب والا. جمعے کو بارش ہفتے کو بارش اتوار بارش سوار بارش منگل بدھ جمعرات تے ول جمعہ 8 نے بارش مسلسل وسدی رہ گئی ہے. جمعہ جناب والا جڑے ویلے ول جمعے دے آئے ہفتے بعد ول بندہ آ گئے آدھے یا رسول اللہ ہون مہربانی کرو دعا فرماؤ ہون مکان ڈھان دن جانور بھوک کنو مر دن پانی پانی ہر پاسے مکان ڈھان دن حضور ہن کو مہربانی کرو تے بارش رک ونجے. توجہ فرماؤ تواڈے تے میرے لجپال نبی ایویں آخری انگل چاہیے. مسلمانوں حدیث دے اندر ہے سرکار نے ایویں بدلاں دے اشارہ کیتا ہے. آپ نے فرمایا ہے من الہ والینا اے بدلو مدینے دے وچ بارش دا ایک قطرہ نہ آوے مدینے دے ندیاں تے نالیاں دے وچ بارش آوے لیکن مصطفیٰ دے مدینے دے وچ بارش نہ آوے. صحابی دن حضور جی میں انگل دا اشارہ کیتا ہے بدل جڑے ان سارے حضور دی انگل دے پیچھے ٹردے رہ گئے مدینے کن باہروں میہ وسدا رہ گئے لیکن مدینے دے اندر میاں بڑا بند تھی گئے. اے مصطفیٰ دے معجزات. مسلمانوں توجہ فرماؤ میں پیار کرنا لجپال محمد دی عظمت تو صدقے تھک کے بیٹھے ہوئے تو ٹھیک ہے نا تو سبحان اللہ کو چاہو. توجہ کرو جناب والا آج میں بڑی اعلیٰ ایک بئی حدیث پاک عرض کرنا. جناب والا مصطفیٰ دی عظمت تو صدقے سرکار بے جان چیزاں کو ہاتھ لاون تے جان آویں دیے. میں پچھلے دن کہہ کل خانی تے بیان کیتا ہا یا جمعہ اللہ جانے
بہرحال حدیث تو یاد ہو سی ترمذی شریف دی کہ حضور نے کھجی دے بچھے کو جندے تے پنڈ لگی ہوئی یہودی آ کے حضور ہی کلمہ پڑھے چا تہاڈا گواہی دے وچ حضور نے اشارہ کیتا او کھجی دا جناب والا او گچھا پنڈ والا کھجی تو تلے لہتے آیا حضور دے کول آتے حضور دا کلمہ پڑھے ول سرکار انگل دا اشارہ جو کیتا ہے جتھو ترٹ تے آیا اتھائی وہیں تے ول جڑ گیا۔ اور آج بڑی ہی کوئی پیاری گال جناب والا آج تا اپنا ممبر آ گئے نا مسجد ہے سرکار صلی اللہ علیہ وسلم دا جڑے ویلے آپ نے اعلان نبوت کیتا تے حضور جڑے ویلے ممبر دے اوتے بانے انو ممبر کیا ہا ویلے ابتدا وچ ایک کھجی دا مونڈ ہا تے حضور اودے نال میں ٹیک لا باویں نا اے میں دیکھ ایویں کھجی دے مونڈ نا تے واز فرماویں نا ول جویں جویں وقت گزردا گیا مسلماناں دے حال چنگے تھی گئے اللہ مال دیتا عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اجازت دیو تو تواڈے واسطے ممبر سونا جے بناؤ نہ چاہ حضور نے فرمایا بنا کینو صحابہ ممبر بنایا جلے ممبر بن گیا ہن توجہ کرو جی میں اپنے کرسیاں منجیاں پکھے جیڑی شے بھی ناکارا تھی وجے کھڈے لین لا دینے صحابہ نے کیا کیتا او جڑا کھجی دا منڈا نا جڑا پہلا ممبر آ حضور دا جنرل میں ٹیک لاویں نا صحابہ چاہتے او مسجد دے کونے چ رکھ دیتا جلے اس رکھیا نا توجہ کرو بڑی پیاری گال پہ کرے نا مسلمانوں توجہ فرماؤ حدیث پاک دے اندر آئے ہن جی آپ بیٹھے ہیں مسجد دے اندر مسلمانوں حدیث پاک دے اندر آئے سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم ممبر دے اتے نویں ممبر دے اتے بیٹھے ہیں حضور واز پہ فرمینے مسجد دے اندر کہیں دے رومن دی آواز آئیے صحابہ دن اسا کھبے ڈٹھے سجے ڈٹھے مسجد پوری دے وچ رومن والا بندہ نظر نہیں آیا لیکن چیخو پکار دی آواز پوری مسجد وچ پیاندی آئی ہے ساری دنیا حیران لیکن مسلمانوں یہ حدیث کنوں پتہ لگتا ہے کائنات جڑے بندے مسیت بیٹھے ہیں انہوں کو پتہ نہیں لگا جو کون پیروں دے کہندی آواز ہے لیکن لجپال محمد کو پتہ ہے جو کون پیروں دے مسلمانوں توجہ کرو حدیث پاک دے اندر ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا ممبر چھوڑیا حضور ممبر تو تلے لتھے ٹر دے حضور مسجد دے کونے دے وچ گئے جتھوں مونڈ پہلے ممبر پہلا جڑا چاہتے صحابہ پاسے تے رکھیا حضور نے ونجتے ہوں ممبر کو او کھجی دے مونڈ کچھایا مصطفیٰ اپنے گل نال لایا حدیث دے اندر ہے لفظ پڑھدا پہ حدیث دے توجہ فرماؤ صحابہ فرمینے تَإِنُّ إِنِينَ الصَّبِيِّ آج نو مونڈ کو جڑے ویلے حضور چاہتے اپنے سینے نال لائے وال آوازی میں پیاندی آئی تَإِنُّ إِنِينَ الصَّبِيِّ فرمایا جی میں بال روندا پیا ہوے ماں چاہتے ہو کو سینے نال لیندیے بال اپنے دکھ درد سسکیاں بھر بھر تے سنے دے صحابہ دے حضور جڑے ویلے او کھڈی دے مونڈ کو چاہتے اپنے سینے نال لائے او مونڈ جڑا پیادا پیا یا رسول اللہ میں کو اپنے کنو دور کیتے وے ہی واسطے تواڈی جدائی وچ پیرو اور حضور نے جلا جملہ فرمایا سرکار فرمایا مسلمانوں اگر میں اجی کو چپ نہ کریں دا نہ کرویں دا فرمایا قیامت تک میں محمد دی جدائی دے وچ روندا رہ ونجیا ہے پتہ لگا مسلمانوں جاگتے سنائے باہر والے بھی اندر والے بھی توجہ کرو پتہ لگا جڑا مصطفیٰ روندے کھجی دے مونڈ کو روندا نہیں چھوڑ سکدا او محمد اپنی امت کو کیویں روندا ہویا چھوڑ سکدا ہے توجہ ہے اور پتہ لگا جناب والا اللہ نے یہ سما سونا نبی عطا فرمایا ہے اللہ کا قرآن دے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ
اللہ رحمت للعالمین نبی عطا فرمائے جڑا کھجی دے مونڈ دا رومن بھی برداشت نہیں کر سکدا، او محمد اپنی امت دا رومنا کیویں برداشت کرے سی؟ ای واسطے میں پیار کرے نامی جناب والا معجزات سید المرسلین رکھ دے پھر حضور دے معجزات جی میں آپ سردار ایویں آپ دے معجزات بھی سارے نبیاں دے معجزیاں دے سردار ہیں۔ توجہ کرو جناب والا، آج میں ایک روح حدیث پاک کی تھوڑا وقت جڑا باقی ہے انہیں وچ عرض کرنے، واہ واہ تسا ایک بار زور نال باہر اندر رکھو سبحان اللہ۔ توجہ کرو جناب والا، اے واز الحمدللہ جڑا میں پہ کرے نا تسا بے شک جتنے واز سنیں پورے ربیع الاول دے اندر الحمدللہ میرے واز سوا واز کوئی نہیں سنا سکدا، اس چیلنج نال پیادا اے نہیں جو ہی میں۔ توجہ کرو جناب والا، میں آج حدیث پاک پر پڑھتا ہوں آمین دلال محبوب رب ذوالجلال صلی اللہ علیہ وسلم دے کول عمر بن حمق حضور دے غلام آئی بچہ چھوٹا بچہ حضور دے کول آئے، روایت دے اندر آئے دودھ چاہ تے برتن دے وچ آئے آتے توڑے تے میرے لجپال والے محمد عربی میلاد والے کو دودھ دا پیالہ پلائے تھی۔ جی میں آج کل آپ پیر کو پلاؤں یا مولوی صاحب کو پلاؤں دودھ ابے کو پلاؤں، حضور کو آتے غلام نے بچہ چھوٹا آتے سرکار کو دودھ دا پیالہ پیش کیتے سی۔ توجہ فرماؤ بزرگاں دی دعائی کمال ہے، توجہ ہے نا، اور سنو حضور نے پیالے کو منہ لایا، سرکار دودھ دا پیالہ نوش فرمایا، آمینہ دلال خوش تھی تے دعا دے ہاتھ چین۔ حضور فرمایا اے بچہ عمر بن حمق میں کجرا دودھ پہ پلے نہیں، آج بچہ ہیں میں محمد دعا پہ کرنا، اے اللہ ای بچے کو ہمیشہ جوانی عطا فرما، بڑھے پائی دے نیڑے نہ آوے۔ حضور دعا کیتی ہے جناب والا، توجہ فرماؤ حدیث پاک نے اندر آیا ہے 80 سال جوان دی عمر تھی گئی ہے، کتنے سال؟ 80 سال عمر تھی گئی ہے، جے بچپن مصطفیٰ کو دودھ دا پیالہ پلایا، حضور دعا کی تھی اے اللہ ای بچے کو جوانی عطا فرما۔ روایت دے وچ صحابہ دن سڈٹ ہے 80 سال عمر تھی گئی ہے جوان دی، لیکن ایک وال چٹا نہ داڑھی دے وچ ہا نہ سر دے وچ ہا، لا یفنا شبابہ۔ اللہ دے نبی دعا کی تھی اللہ ای جے میں کو دودھ پلایا ای دی جوانی کڑھا نہ مکے تے 80 سال نہ دی گیا۔ حدیث ہے بڑھے پہ دا نشان ہی جوان تے کہہ نہیں آیا۔ حضور دا معجزہ ہے کہ سرکار دے منہ وچ جڑی گال نکل گئی ہے اللہ کو اوے پورا فرما دیتا ہے۔ 80 سال لگ گئے مگر جوان دی جوانی وچ فرق نہیں آیا۔ جناب والا توجہ فرماؤ، آج دی آخری حدیث پاک پیار کریں نا، حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم، مسلمانوں توجہ کرو، اے بندہ عبداللہ ابن مسعود اے پہلے کافر ہا، کافران دے بکریاں چریندا، عبداللہ ابن مسعود نوکر ہا تے سرکار نالو لنگے، توجہ حضور نالو لنگے، ابو بکر صدیق بھی نالن، حضور کو بھوک لگی آئی، ترے لگی آئی، سرکار فرمایا ابو بکر جی یا رسول اللہ، فرمایا وانجے جوان جڑا بکریاں چریندا کھڑے وانجے ہی کو آپ کوئی بکری دے وچا کوئی ڈاچی دے وچا جاندا دودھ دساں پی گنوں ڈاک دے پے جڑے ابو بکر صدیق گئے، عبداللہ ابن مسعود بال ہا کافر ہائی کافر دا غلام آدھے آمن والے میرا بال نہیں ہے، میرے سردار دا مال ہے، میں دا دودھ نہیں پلا سکتا تو ان دی اجازت دے بغیر۔ اچھا واپس آیا حضور کو سنایا یا رسول اللہ وہ جوان تہی میں آدھے میں کافر ہاں، وہ بندہ ہی کافر ہے جدا مال ہے، میں تو نوکر ہاں، میرا مال نہیں، ان دا مال ہے، ان دی مرضی دے بغیر میں تو کو نہیں دودھ پلا سکتا۔ توجہ واہ مصطفیٰ تیری عظمت تو صدقے،
حضور فرمایا ابو بکر جی یا رسول اللہ، فرمایا وانی جوان دے کول میں محمد دا پیغام دے وانی تے آپ جو ستے کو تکلیف وچ نہیں دیکھنا چاہندے، جو تے کو پچھو کٹ مار پوے مالک ناراض تھی وے تے سزا دے وے، میں محمد رواون واسطے نہیں آیا، میں روندیاں کو رہاون واسطے آیا۔ وانی کو آکھ جڑی ڈاچی چھوٹی ہوئے توڑی اجا پوری جوان ہی نہ چاہیے ہوئے، وہ چھوٹی ڈاچی دی ہوئے، میں جڑی توڑی ہے ایک وقت اوہا چلے میاں اور بلا وہ کو کیا اعتراض آئی وہ جڑی چھوٹی ڈاچی ہے توڑی وہاں کا کہنو آج یا دیکھو تماشا آج بل کیا بن دے توجہ ہے۔ عبداللہ ابن مسعود نے وہ چھوٹی توڑی ابو بکر صدیق کو ریڈی تھی تے ابو بکر وہ توڑی گھنتے نا حضور دی خدمت حاضر جنی چڈی اجن کھائے نہیں آئی جڑی اجن جوان کھائے نہیں تھی اٹھنی توجہ ہے نا بچی ہے۔ اللہ اکبر واہ مصطفیٰ تیری عظمت تو صدقے میں تے توجہ رکھو جناب والا جڑے ویلے وہ چھوٹی توڑی آئی ہے تو آبے تے میرے میلاد والے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ان دی کانڈ دیوتے ہی میں ید اللہ والا ہاتھ پھیرے حضرت ابو بکر صدیق فرمینے میں جو ڈٹھے سرکار دے ہاتھ پھیرن دی دے رہی کہ اونٹنی دے تھنا دے جو کھیر وامن شروع تھی گئے آدن میں دودھ نکڑے میں پیتے بیاں حضور کو پلائے راج تے پلائے عبداللہ ابن مسعود جڑا اجر کافر دا غلام اے سارا تماشا دے دا کھڑے جاگ دے پہ دیدہ پہ یار جڑی ڈاچی چھوٹی آئی جوان کہنی بچی آئی میں کمال تھی گئی ہے دیکھو آج کیا بن دے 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 جی میں حضور ہاتھ پھیرے ڈاچی دی جناب والا چڈی بھی بن گئی ہے تھنن دی بھی چکھیری محمد لگ گئے حضور بھی پیتے ابو بکر بھی پیتے بیاں کو بھی پلائے جڑے ویلے برتن مک گئے پیمن والے مک گئے ہن توجہ کرو جناب والا پتہ لگتا ہے کائنات دی ہر شے مصطفیٰ دے اشاریاں دے اوتے پہ چل دی آئی ہے۔ حضور نے جناب والا جڑے ویلے او پان دودھ مبارک پی گئے حضور نے پی گئے ابو بکر نے پی گئے دیاں بندیاں کو پلا گئے حدیث دے اندر آیا مصنف ابن ابی شیبہ حدیث دی 18 جلداں دی کتاب ہے فقیر دے کول بھی موجود ہے جناب والا حدیث دے وچ ہے سرکار جی میں دودھ پی گئے جڑا ٹھاٹھا مار تے ڈاچی دے تھنا دے وچ باہر پیاندا حضور جڑے ویلے والی میں ہاتھ پھیرے اور حدیث لفظ اللہ دے نبی فرمایا اخلص سبحان اللہ کو اخلص حضور فرمایا روکوان ایک کو آدھے پہ دو کو جڑا تھانا دے وچ واندا پیا ڈاچی دے حضور فرمایا اخلص ایویں ہاتھ پھیرے فرمایا اخلص روک اور ذرا جاگ تے اچھی سبحان اللہ آنکھوں میں گال کرا وال یہ آخری گال پہ کرے نا جناب والا حضرت اسماعیل او واقعہ میں یاد آئے حضور جناب والا ایک نے زمزم دا پانی مبارک پیندے پین اتے حضور پینے آپ نے فرمایا مسلمانوں اللہ حضرت اسماعیل دی ماں حاجرہ دے اوتے رحم کرے فرمایا اے زمزم لفظ سن لیں نا تو پانی دا نام کیا ہے اچھی بولو زمزم یہ مطلب کیا ہے رک عربی چے زم تے اپنی زبان چے رک ٹھہر بند تھی رکمن حضور نے فرمایا اللہ اسماعیل علیہ السلام دی ماں حاجرہ دے اوتے رحم کرے فرمایا اگر ان دی ماں حاجرہ زمزم نہ کیا حضور فرمایا ساری کائنات وچ زمزم دا پانی ہو گیا میا کے بابے نیاز اللہ جڑے مصطفیٰ دے صدقے ایکو جناب والا اتنی عظمت مل لیے اسماعیل علیہ السلام کو کہ ادھی زمین دے اتے ماری ہے جناب والا اللہ زمزم دا کھو جاری فرمایا ہے توجہ کرو حضور فرمینے حاجرہ اگر آنکھیں نہ حاج رک ساری دنیا سے زمزم دا پانی ہو گیا وال میری نظر مصطفیٰ دے جلال دے اتے پئیے اے ڈاچی جڑی چھوٹی آئی حضور ہاتھ پھیرے دودھ دے نہر وگن لگ گئے سارے پی گئے ہن حضور وال فرمایا
اے اگر سرکار نہ روکے نا، میں ہوں یہ گل ہی دے وہ واقعہ سنا اسماعیل علیہ السلام دا، اگر حضور روکے نہ نا تے دودھ ڈاچی جن وجے کیویں برتن چاہتے ہوں رلے رلے ٹورن ہاتھ ڈوویں نہ، حضور نے جناب والا ہاتھ پھیریا، سرکار نے فرمایا اکلیس رک رک رک، حدیث دے اندر آئے جی میں حضور میں ہاتھ پھیرتے آکے روک ون، حدیث چاہے فقالا سا حضور دے یہ لفظ آکھن دی دے رہی جی میں داچی پہلے ہیوں میں تھی گئی ہے۔ اللہ اکبر، وقت پورا تھی کہ اللہ پاک قبول فرماوے، آمین، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔